کفر نو مٹان آیا آمنا دلال بھائی کفر نو مٹان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال کفر نو مٹان آیا آمنا دلال کفر نو مٹان آیا ہم تو سارے بولیں گے کہ کفر نو مٹان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال اور امتی نہ چلے میرا کوئی بچ نار دے امتی ہاں امتی نہ چلے میرا کوئی بچ نار دے رب ہر امتی میرے بیڑے تار دے رب ہر امتی میرے بیڑے تار دے تو رحمتاں ونڈان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال کی رحمتاں ونڈان جتنی محبت کے دریا آپ کے دل میں موجود ہیں جھوم کے پڑھیں گے کہ رحمتاں ونڈان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال بھائی کفر نو مٹان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال بہت خوبصورت بات کہ خوش مسرور میں دکھا کو چور رے خوش مسرور میں دکھا کو چور رے پر بندہ شرک دی بیماری کو دور رے پر بندہ شرک دی بیماری کو دور رے ہائے ایہی سمجھان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال کفر نو مٹان آیا جتنے آقا سے محبت کرنے والے دل والے کی زبانیں بیٹھی ہیں اگر رب نے طاقت دی ہے بولے میرے ساتھ اگر لوگ سمجھے کہ نبی کی نعت پڑھنے سمجھنے والے لوگ یہاں تشریف فرما ہے بھئی کفر نو مٹان شرک نو مٹان آیا آمنا دلال کفر نو مٹان آیا آمنا دلال اور ڈبیاں دے بیڑے اللہ باج کون اتار دا کہو سبحان اللہ ڈبیاں دے بیڑے اللہ باج کون اتار دا ڈبیاں دے بیڑے اللہ باج کون اتار دا مچھلی دے پیٹ نبی کس نو پکار دا اے مچھلی دے پیٹ نبی کس نو پکار دا عقیدے سلجھان آیا آمنا دلال شرک تو بچان آیا آمنا دلال کفر نو مٹان آیا شرک تو بچان آیا آمنا دلال کفر نو مٹان آیا آمنا دلال کفر نو مٹان اور اگلی بات میری لکھنے کا مزاج ہے جس نعت میں صحابہ کی بات نہ ہو دل عجیب سی بے چینی کا شکار رہتا ہے ایک نبی کے بہت پیارے یار کی بات کروں گا بس مولویان غیور مسلمانوں سمجھ آئے جا کر سبحان اللہ کہیں گے انشاءاللہ آپ کی نظر کہ رات میری دماغ کی جمع پونجی کہ رات ہجرت دی صدیق دی معراج ہے جا کر کہو سبحان اللہ ہے رات ہجرت دی بیرات ہجرت دی صدیق دی معراج ہے
اج توڑی جس دا بلندیاں تے راج ہے اج توڑی جس دا بلندیاں تے راج ہے کیوں کہ اس نو بلانے آیا آمنہ دا لال شرک میری بات سمجھ آئی آپ کو ساری دنیا جائے آقا کے در پر اور آؤ رات ہجرت کی ہے گھر صدیق اکبر کا ہے اور آنے والی ذات آقا کی کہو سبحان اللہ یہ بات کہہ رہا ہوں کہ رات ہجرت دی صدیق دی معراج ہے اج توڑی جس دا بلندیاں تے راج ہے اج توڑی جس دا بلندیاں تے راج ہے اے اس نو بلانے آیا آمنہ دا لال شرک تو بچانے آیا آمنہ دا لال کفر نو مٹانے آیا نوجوان بولے نوجوان کفر نو مٹانے آیا نعت خانوں نے آپ کے ذوق بگاڑ دیے کچھ اور سنا سچی بات یہ کہ آقا کے آنے کا مقصد کیا ہے کہ کفر نو مٹانے آیا آمنہ دا لال شرک تو بچانے آیا آمنہ دا لال آمنہ دا لال اور کچھ دن پہلے یہاں ایک پروگرام ہوا ہے بہت کچھ کہا گیا ہوگا میرے پاس وہ زبان نہیں ہمیں اکابرین نے گالیاں نہیں سکھائیں سچی بات کروں گا کہ آڑ لے کے نعت دی ہے گالی کفر بول دا آڑ نعت کی اور انجیکشن گولیاں کیپسول شرک کے ہوتے ہیں اللہ بتایا جا کر کہو آمین بھائی آڑ لے کے نعت دی ہے گالی کفر بول دا ارشد دا قلم میں پول گالیاں دے کھول دا ارشد دا قلم میں پول گالیاں دے کھول دا ہے رب تو ڈرانے آیا آمنہ دا لال شرک تو بچانے آیا آمنہ دا لال آمنہ دا لال کفر نو مٹانے آیا ایک بار یہاں سے لے کر وہاں تک سارے بولیں گے کہ کفر نو مٹانے آیا شرک نو مٹانے آیا آمنہ دا لال کفر تو بچانے آیا آمنہ دا لال عقیدے سلجھانے آیا آمنہ دا لال شرک تو بچانے آیا آمنہ دا لال آمنہ دا لال آمنہ دا لال